دے تحت اسی ایہہ لگے کھڑے آں بھئی پانی جیہڑا ہے نا گاؤں دے وچ اگاں بازار وچ نہ داخل ہووے۔ اعجاز بھائی دی مہربانی، انہیں ٹریکٹر لا کے تے ہل واہ کے تے مٹی جیہڑا ہے نا ایتھے پا دتی ہے۔ فیضان بیچارے نوں بخار ہویا کھڑا ہے، بخار دی حالت وچ ہی تہاڈی خدمت وچ ولاگ بھیج رہیا ہے۔ ایویں اگاں جاون دے، اگاں جاون دے، اگاں ہور جاون دے۔ پر نکر لگ جاسی کوٹھے نال۔ بھائی تھئی چا چھڈ، تھئی چا چھڈ۔ بھائی تھئی چا چھڈ، تھئی بس ہو۔ ایتھے۔ لے ہن چس بجھی ہے۔ چس بجھی، ہن کھڑی مٹی ہوئی ہے۔ مسجد وچ، ہاں جی، اللہ دے گھر وچ ثواب کما رہے ہیں۔ کجھ کراد اتے جیہڑا نا چڑھے ہوئے نیں، تسی دیکھ رہے نیں۔ ہن جیہڑا نا اتھوں کراہ منڈ کے فیر اک بنا پاؤنے۔ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع تے بڑا افسوسناک، افسردہ، دل ہلا دینے والا جیہڑا وقت ہے او ساڈے تے گزردا پیا ہے۔ تسی پچھے ایہہ پانی ویکھ رہے نیں، ساڈے دریائے راوی دا اونچے درجے دا سیلاب جیہڑا ہے نا، ساڈے پنڈ نوں صبح صبح 5 وجے دا گھیر لیا سو تے میرے گھر دے کولوں کھوہ نوں پانی پیندا پیا، ہن کھوہ فل ہو گیا ہے، پانی اگے چلا گیا ہے دور دور تک، فصلاں دے وچ زیر آب آ گئیاں نیں فصلاں۔ تسی ایہہ ویکھ سکدے نیں، بدل وی کافی سارا چڑھیا ہے تے ایتھوں سانوں تقریباً 15 کلومیٹر ہے بجلی گھر قادر آباد۔ او تہانوں نظر آ رہیا ہے، ایہہ دکھاندے پئے آں بجلی گھر قادر آباد وی، ضلع ساہیوال دا جیہڑا بجلی گھر ہن بنیا ہے، او اسی تہانوں دکھایا ہے۔ تے گاؤں دے بالکل میں نزدیک پہنچ آیا ہن۔ گاؤں دی صورتحال تہانوں، موجودہ صورتحال وکھاندا پیا بھئی گاؤں دے وچ ہر طرف پانی پانی۔ جاوید بھائی دی فصل جیہڑی ہے نا، تلاں دی فصل، 2 کلے تل بیجے ہوئے آسو تے وچارے دے سکے پئے ہن، صرف جھڑنے ہاسو تے سارے لڑھ کے آئے آ گئے نیں تے چا چا کے بڑی محنت نال اچی جگہ تے رکھدا پیا ہے۔ تے کچھ تل جیہڑے نا، جاوید بھائی دے، او پچھے تسی ویکھ رہے نیں جیہڑا رستہ جاندا دریائے راوی نوں، اوتھے اپروں سڑک تے لڑھ کے آ گئے نیں۔ تے جیہڑی ایندی قسمت وچ ہوئے او نپ لیسی، تے جیہڑی ایندی قسمت وچ نہیں ہن لڑھ جاسن۔ تے ساڈے پنڈ نوں ایہہ جیہڑی سڑک پکی آندی ہے، تسی ویہندے پئے نیں، سارا رستہ جیہڑا ہے نا پانی نال بلاک ہو گیا ہے۔ اوتھوں پرلے موڑ توں جیہڑا ہے نا شگاف پیا ہے تے سڑک جیہڑی نا پکی ٹٹ گئی ہے۔ تے کوئی بندہ نہیں آ رہیا، کوئی سکوٹر نہیں آ رہیا، اس پاسے رستہ جیہڑا ہے نا بالکل بند ہو گیا ہے۔ اور لایا یار۔ پنڈ ساڈا کافی اچا ہے، لیکن بھائی اعجاز نے آکھیا ہے بھئی پانی اگاں اگاں ٹریا ہوندا ہے تے اتوں رات وی پوندی ہے، پتہ نہیں لگنا بھئی رات نوں اس موڑ تک پانی آ جاوے، مسجد دا نقصان نہ ہووے۔ مسجد ساڈی اس موڑ دے وچ ہے تے اللہ دے گھر نوں بچاون واسطے ساڈی تے پنڈ آلیاں دی خیر ہے۔ اللہ دے گھر نوں بچاون واسطے سیلابی ریلے توں مہر اعجاز ٹریکٹر لئی آندا ہے تے ٹریکٹر لیا کے تے اس جگہ تے جتھے او بھائی ہوری کھڑے نیں، اوتھے مٹی دا تھوڑا جیہا بنا پاؤں ہے بھئی پانی اوراں نوں ساہواں نہ آوے۔ ایتھے ہل پھیردا پیا ہے، ہل مار کے تے مٹی چھک کے لے جاسی۔ کافی سارا اچا کر کے بن پائی اے۔ پانی جیہڑا ہے نا، گاؤں دے اگلے مکان جیہڑے نیں تھوڑے اوہ بچ گئے۔ دو اک کراہ آپدے ڈیرے دے وچ پائے سو، تے اگر پانی ودھدا وی ہے تے ڈیرے دا نقصان نہ ہووے۔ بنھا۔ کراہ تے کوئی نہیں رکھنا، کراہ تے نہیں رکھنا۔ اعجاز بھائی کراہ بھر کے مٹی دا لئی آندے نیں۔ سیلاب دا پانی جے ودھ جے گیا تے بازار دے وچ آ جاسی، اس واسطے اعجاز بھائی ایتھے بن پا رہیا ہے بھئی ساڈے گاؤں دا جیہڑے نا اگلے مکان جیہڑے نیں اوہ بچ جان۔ اس جگہ تے مٹی تاں کر کے پا رہیا ہے بھئی پانی اس طرف نہ جاوے، پچھے ہی کھلردا وتے فصلاں۔ کراہ ایتھے سٹ گیا ہے تے ہور مٹی لون گیا ہے، کراہ نال مٹی لے کے آ رہے نیں۔ اونج کیا گپا جیہا بن کے کردا۔ میں تھوڑا کھڑا ہو جاوے بس۔ بس۔ نالے ہن ایہنوں بند کرنا سب۔ اپنی مدد آپ دے تحت اسی ایہہ لگے کھڑے ہاں بھئی پانی جیہڑا ہے نا گاؤں دے وچ اگاں بازار وچ نہ داخل ہووے۔ اعجاز بھائی دی مہربانی، اوہنے ٹریکٹر لا کے تے ہل واہ کے تے مٹی جیہڑا ہے نا ایتھے پا دتی ہے۔ فیضان بیچارے نوں بخار ہویا کھڑا ہے، بخار دی حالت وچ ہی تہاڈی خدمت وچ ولاگ بھیج رہیا ہے۔ ایہنوں اگاں جاون دے، اگاں جاون دے، اگاں ہور جاون دے۔ پر نکر لگ جاسی کوٹھے نال۔ بھائی تھئی چا چھڈ، تھئی چا چھڈ۔ بھائی تھئی چا چھڈ، تھئی بس ہو۔ ایتھے۔ لے۔ ہن چس بجھی ہے۔ چس بجھی، ہن کھڑی مٹی ہوئی ہے۔ اللہ دے ایہہ گھر نوں بچاون واسطے، مسجد نوں بچاون واسطے ایتھے چھوٹا جیہا بنھا پاؤ اعجاز بھائی۔ پانی جیہڑا نا اس پاسے وی جیہڑا نا مسجد دی حدود توں اگے نہ جاوے، پروں اوراں نہ آوے، ایدوں اگاں نہ جاوے، تے مٹی ایتھے نہیں پئی لبھدی۔ ابو جی جیہڑا نا کراہ دے اُتے بہوں نے، کیونکہ ہیٹھاں کراہ مڈھیسی تے فیر جیہڑا مٹی صحیح چوسی۔ ابو جی جیہڑا نا کراہ دے اُتے کھڑے ہوئے ہوئے نیں، تسی دیکھ رہے نیں۔ بنھا جیہڑا نا ایتھے وی پا لیا ہے۔ ابو جی جیہڑا نال نال ہی چاؤ رہے نیں۔ ابو جی کراہ دے اُتے جیہڑا نا چڑھے ہوئے نیں، تسی دیکھ رہے نیں۔ ہن جیہڑا نا ایتھوں کراہ منڈ کے فیر اک بنھا پاؤ نے۔ فیر جیہڑا نا چاچو نے اک واری فیر کراہ تھلے رکھ دتا تے ابو جیہڑا نا اُتے چڑھے کھلوتے نیں، منڈ رہے نیں کراہ نوں۔ تے ایتھے جیہڑا بن پا رہے نیں مسجد وچ۔ ہاں جی، اللہ دے گھر جیہڑا ثواب کما رہے ہیں۔ بس ایتھے جیہڑا بن پے گیا۔ فیر جیہڑا نا اک واری ہور بن واسطے مٹی لئی آندے نیں۔ آخری کراہ جیہڑا نا رہ گیا۔ آخری جیہڑا نا بن واسطے مٹی لئی آندے نیں۔ آخری کراہ جیہڑا نا بوجھی سٹوا رہے نیں۔ اتے جیہڑا نا بوری چمبڑے ہوئے نیں۔ ہن آخری بس کراہ جیہڑا نا سٹی جاوے نا بس۔ آخری کراہ جیہڑا نا سٹی گیا۔ چل بس۔ ابو جی جیہڑا نا کراہ دے اتے چڑھے ہوئے نیں، تسی دیکھ رہے نیں۔ اسی جیہڑا نا بن پا رہے آں مسجد واسطے، بڑا اچا بن پا رہے آں بھئی اس سائیڈ توں جیہڑا پانی آوے اوہ فیر اگے نہ جاوے، تے اس سائیڈ تے جاوے تے اوتھے ڈکیج۔ ابو جی جیہڑا بالکل اتے چڑھے ہوئے نیں کراہ دے۔ جی، ساڈے گاؤں دا بہت بڑا نقصان سیلابی ریلے نے کیتا ہے۔ فصلاں ملیا میٹ کر دتیاں ہن، سڑکاں شگاف پا گئے تے اوہ ٹٹ گئیاں، آون جاون دے رستے منقطع ہو گئے، بند ہو گئے۔ ساڈے گاؤں نوں کوئی نہ آ رہیا نہ جا رہیا ہے تے فصلاں ملیا میٹ ہو گئیاں ہن۔ تے ساڈے نال جیہڑے جڑے ہوئے بھیناں تے بھرا ساڈے چینل نوں ویکھدے نیں، اوہ سانوں دلی طور تے افسوس واسطے کمنٹ کر سکدے نیں، ساڈی ہمت حوصلہ ودھا سکدے نیں۔ تے اللہ ذات پاک سانوں صبر و یقین عطا فرماوے، اسی سیلابی ریلے دی چند گھڑیاں جیہڑیاں ہن، ہمت تے حوصلے نال گزاریے۔ تے ہن میں گھر آ پہنچیا، ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔